بند شیطان تے کئی سوال کیتا جو تیدا گھر تڑ مکان کہے نہیں یہ نظم تھوڑی جتنی کوڑی ہے تو داد گھٹ مل دی ہے لیکن میرا چونکہ فرض ہے مولا امام زمانہ قلم دیتا ہے میں پورا کرنا ہے۔ شیطان تے کئی سوال کیتا جو تیدا گھر تڑ مکان کہے نہیں تیرے شیڈول نماز روزہ زکات حج تے اذان کہے نہیں شیطانہ کیا ہو بے وقوفہ عقل دی کہیں جا دکان کہے نہیں تو میں تے لعنت کھڑا کریں نے تے کو اپنا دھیان کہے نہیں میں صرف آدم دا ہائم منکر تے بندے میں کو شیطان آدھن تو رب دا سجدہ بھی نہیں کریں دا تے کو سید تے خان آدھن یا علی یا علی یا علی شیطانہ کے جڑا تو اللہ دی ذات پیدا جہاں تے میدا وجود کیتے خدا پرستی ہم میدا شیوا قیام کیتے قعود کیتے میں اون زمانے دا موت برہم رکوعی کیتے سجود کیتے مگر دساہاں جنہاں تے اللہ دی ذات واجب درود کیتے انہاں دا تھی کہ انہاں دے آنکھے تے آپ چوکھا عمل کریں انہاں دا تھی کہ انہاں دے آنکھے تے آپ چوکھا عمل کریں شیطانہ کے 1000 بوری اناج تھی دے دساہاں کتنی زکات دینے شیطانہ کے جڑا میں دنیا تے آیا حامی تا آدمیت دا نام کوئی نہ میرے کل پہلے انسان ہی کوئی نہ جڑا میں دنیا تے آیا حامی تا آدمیت دا نام کوئی نہ نماز کوئی نہیں زکات کوئی نہیں فروت ماہ سیام کوئی نہ فراڈ رشوت جیل سازی حلال کہنا حرام کہنا کتابی صورت دے وچ کہیں تے خدا دا نازل کلام کہنا شیطانہ کہ میں اے منے نا خدا دے پہلے خلیفے کولوں میں منہ وٹایا میں اے منے نا خدا دے پہلے خلیفے کولوں میں منہ وٹایا مگر میں انہی دے مقابلے وچ بھی خلیفہ تا نہیں بنایا یا علیو یا علیو یا علیو یا علیو میں یہ منے نا خدا دے پہلے خلیفے کولوں میں منہ وٹایا مگر میں انہی دے مقابلے وچ بیا خلیفہ تا نہیں بنایا شیطانہ کے غضب تا اے ہے جو سین میں وچ تو آپ وینے تے میں پڑیندہ فعل بد تو خود کرے لعنت کرے شیطان پر غضب تا اے ہے جو سین میں وچ تو آپ وینے تے میں پڑیندہ نماز ویلے نمازیاں دے پزار چینے تے میں پڑیندہ شیطانہ کے صدا کے مومن جوان دھیاں تو گھر بلہنے تے میں پڑیندہ حرام کاری دا آپ لوکاں کو درس دینے تے میں پڑیندہ انج نہیں مل کے ہے یا علی یا علی حرام کاری دا آپ لوکاں کو درس دینے تے میں پڑینا شیطانہ کہ تو ساری خلق خدا تو بہتر تے میں جہاں تے برا ڈسی دا میں لعنتی ہاں مگر کدا ہی ڈٹھا ہی میں کو شراب پیدا شیطانہ کہ میں بے نکاحی کوئی زنانی جے گھر بلاواں تو بھیج لعنت میں بے نکاحی کوئی زنانی جے گھر بلاواں تو بھیج لعنت جوان دھیاں کو نال لا کے بازار آواں تو بھیج لعنت شیطانہ کے ضمیر اپنے کو ویچ داڑھی کو چاہ مناواں تو بھیج لعنت کدان ڈٹھا ہوئے بھی شیطان کلین شیو کر کے آیا ہوئے جدنی آسی کہیں نہ کہیں مقدس روپ ہی چاسی میں بے نکاحی کوئی زنانی جے گھر بلہاواں تا بھیج لعنت جوان دھیاں کو نال لا کے بازار آواں تا بھیج لعنت ضمیر اپنے کو ویچ داڑھی کچا مناواں تا بھیج لعنت میں زر دی خاطر عدالتاں وچ قرآن چاواں تا بھیج لعنت میں زر دی خاطر عدالتاں وچ قرآن چاواں تے بھیج لعنت نہ میں خدائی دا دعویٰ کیتا ہے نہ آپ کو میں ولی بنایا ہے اے صرف تائیں جائے بشر دا کم میں نبی دے ہوندے نبی بنایا ہے شیطانہ کے تیرے زمانے دے نا خداواں تا آدمی دا خمیر ویچے
ایمان ویچ ہے، قرآن ویچ ہے، شعور ویچ ہے، ضمیر ویچ ہے. شیطان کہ تم تے لعنت نہیں کریں دا رلا کے پانی جے کھیر ویچ ہے. کھیر والے کو انتہائی معذرت نال شیطانہ کہ تم تے لعنت نہیں کریں دا رلا کے پانی جے کھیر ویچے. حیا حریت دا پاک جذبہ دسا جناب شبیر ویچے. شیطانہ کہ نمائے ولائیے بطول خالی نمائے نبیان دے گھر اجاڑن. نمائے ولائیے بطول خالی نمائے نبیان دے گھر اجاڑن. نبی کو ہزیان دانا آکھائے نمائے کدا ہی قرآن ساڑن. آخری بند بڑی طویل نظم میں مختصر کر کے آخری بند. شیطانہ کہ خدا جو تے کو شعور بخشے تو کیوں پٹھے دھرک مرے نے. سہ کی زبان دا ٹیسٹی گھنسو نال تبلیغ دا مزے گھنسو. شیطانہ کہ خدا جو تے کو شعور بخشے تو کیوں پٹھے دھرک مرے نے. جے کہیں دے بوہے تے مال دیکھیں تا اپنے ڈولا تے چک مرے نے. کھول گنوا راتی رات خدا دا دیتا بھی بہویں لیکن پرائیاں چیزاں تے بک مرے نے. زمین پتران دے نہ کرے نے غریب دھیاں دا حق مرے نے. زمین پتران دے نہ کرے نے غریب دھیاں دا حق مرے نے. علی کو اپنا امام آنکھیں تا پاک زہرا دا حق ادا کر. علی کو اپنا امام آنکھیں تا پاک زہرا دا حق ادا کر. علی شریفان دا پیشوا ہے. علی علی کر خدا خدا کر. وما علینا الا البلاغ. باواز بلند صلوات پڑھیں.